کسی مسکین کی یتیمی اور اس کی مجبوری کا مذاق نہ اڑاؤ، کسی کی عزت نفس کو مجروح نہ کرو۔ ہمارے ملک کا یہ وتیرہ بن چکا ہے، ہم اتنے پیکٹ راشن کے تیار کرتے ہیں اور پھر تیار کر کے غریبوں کو قطاروں میں کھڑا کرتے ہیں، غریبوں کو لائنوں میں لگا دیتے ہیں۔ میں نے تو ایسے بدبخت بھی دیکھے ہیں جو ایک ہاتھ یتیم کے سر پر رکھتے ہیں، دوسرے ہاتھ سے سیلفی بناتے ہیں، ایک ہاتھ سے یتیم کو راشن پکڑاتے ہیں، دوسرے ہاتھ سے سیلفی بناتے ہیں۔ یہ ظالم ہے، بدبخت ہے، یتیم کی غربت کا مذاق اڑانے والا۔ رب کعبہ کی قسم، اس جیسا کمینہ انسان زمین میں دوسرا کوئی نہیں ہے۔ مذاق اڑا دیو غربت دا، پھڑ کے سیلفیاں بیڑا غرق کر کے رکھ دیتا اس معاشرے دا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ہے، جدے ظلم نہ کریا کرو۔ انسانیت مکدی جاندی ہے، خون سفید ہوندے جاندے نے، رشتے کھوکھلے ہوندے جاندے نے، محبتاں پھکیاں پیندیاں جاندیاں نے، پتہ نہیں بنے آدم نو کی بندا پیا ہے، سمجھو گل باہر ہوندی جاندی ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، میں عالم دین دی زبان چو گل سنیے تے میں گل سن کے کنی دیر روندا رہیا۔ وہ کہندا ہے ایک دوست گل سناندا ہے، میں قبرستان اندر گیا ہاں تے میں کی ویکھیا کہ چھوٹا جا بچہ جناب 10 سال دا ہے، انہیں وردی پائی ہے تے گل وچ بستہ پایا ہے تے اپنے ابے دی قبر تے بیٹھ کے روندا پیا ہے۔ تے میں جا کے آکھیا پتر کیوں روندا پیا ہے؟ تے گو نے آکھیا انکل سکول والے آکھیا ہے یا صبح فیس لے کے آویں اپنے ابے نو لے کر کے آویں، مینوں دسو میں کی کراں؟ وہ کہندا میری آنکھاں چوں آنسو ڈلن لگ پینے تے میں جیب وچوں فیس دے پیسے کٹ کے آکھیا پتر پیو نے تے آنا کوئی نہیں، ابے نے تے آنا کوئی نہیں ہے، جے سمجھ لیا فیس تیرے ابو نے کلا دیتی ہے۔ اللہ اکبر، اللہ میرے ویر ایتھو جمعہ پڑھ کے تسی مسجد عائشہ جو نکلنا ہے تے صبح تسی کی کرنا ہے؟ لبڑے نے یتیم ہے، لبڑے نے یتیم ہے، کسے موٹر سیکلاں والی دکان تے جانا ہے تے چھوٹا بچہ جنہیں اپنے ہاتھ تے نڑکالے کیتے ہوئے نے وہ دے سر تے دستے شفقت رکھنا ہے، جنہوں پوچھنا ہے پتر تو سکول کیوں نہیں جاندا؟ بس اینی گل کرم دی دے رے وہ دیاں اکھاں دے آنسو تینوں ساری کہانی سنا دین گے، وہ دیاں اکھاں چو نکن والے آنسو تینوں ساریاں گلاں کھول کے وعدے کر دین گے۔ اللہ اکبر، اللہ اے چھوٹے چھوٹے بچے ہتھاں جی کپ چک کے چاہ والے پھٹے تے کام کر دے نظر آندے نے، انہاں نو چڑکیا نہ کر کتے کوئی بچہ یتیم ہی نہ ہوئے، انہاں نو برا نہ آکھیا کر کتے کوئی بچہ یتام دا ماریا ہویا نہ ہوئے۔ جے سانو اپنیاں سونیاں افطاریاں دا فرصت لب جائے، جے چرکے مرکے برگر کھان تو تینوں کوئی فرصت مل جائے تے اپنے ملے دیاں بیوہ عورتاں ویکھیا کر جنہ اپنے بچیاں نو سکول چھڑا کے تے دکاناں تے لا دیتا ہے، ماما بہناں دیاں گالاں سن دے نے تے ہوٹل دے پھٹے تے جناب چاہ والے پھٹے تے نکے نکے بچے کام کر دے نے، کوئی انہاں دا بھی بھلا کر لیا کر، ایک دن دی افطاری ساتھی کر لیا کر، اس بیوہ دا بھلا کر لیا کر، ایک کیٹ تے سوٹ تھوڑے بھی بڑھ جانتے کوئی گل نہیں، کسے یتیم دا بھلا کر دیا کر۔ میری یہ پہنے جے سال کنگن سونے دے نویں نام بھی بنا سکے تے کوئی گل نہیں، کسے یتیمنی دا بھلا کر دیا کر، او دی ڈولی دا انتظام کر دیا کر۔ اللہ اے نیکیاں نے جڑیاں کرن والیاں نے، ایک ہندے دعا کروانا، ایک ہندے دعا لینا، ایک ہندے زبان چو دعا لینا، ایک ہندہ دل چو دعا لینا۔ جد یتیم دا بھلا کریں گا تے دعا دل وچوں نکلے گی، جو دعا رب دی عرش نال جا ٹکرائے گی، تیری زندگی جے قرار آ جائے گا، تیری زندگی جے اندر سکون آ جائے گا۔ اس وقت آئیے میرے محترم بھائیوں،
یتیم عید آ رہی ہے نا، عید تے کی کرنا ہے؟ عید تے اپنے بچیاں دے کپڑے نہیں، یتیماں دے بھی کپڑے بنانے نے۔ اس عید تے اپنیاں بچیاں دیاں جتیاں نہیں، یتیم دے جناب جتیاں دا بھی انتظام کرنا ہے، یتیم دا بھی بھلا کرنا ہے۔ گندم آج کل تسی لے رہے ہو، اور کسے بیوہ دے گھر سال دی گندم ہی سٹا دے ہو، اور کسے بیوہ دے گھر سال دی گندم کنے کو پیسے دی آ جائے گی گندم، سال دی گندم سٹاؤ دے گھر اندر، وہ دے چھوٹے چھوٹے یتیم بچے کھان گے، انہاں دیاں اندڑیاں دے وچوں تیرے واسطے دعاواں نکل گیاں۔ عید تے خوشی دے موقع تے پلا کر یتیمان دا تے بیواواں عورتاں دا، اے تے ایسا صحابے اللہ جان دا غریب تے مارے گئے، کمرہ ٹوٹ گئیاں غریباں بیچاریاں دیاں، صرف مجبور نے اپنی عزت بچان دی خاطر نہ نہیں لیندے، کیونکہ جے دے گے نہ لینا ہے انہیں پیسے بھی دینے نے، تنال فوٹو بھی کھچنی ہے، انہیں تصویر بھی بنانی ہے تے مووی بھی بنانی ہے۔ اس وقت تے کئی غریب یتیم تے بے بابا عورتاں بیچاریاں پردے دے وچ بیٹھ کے رو لیندیاں نے، اپنے بچیاں نو اپنی گود وچ لٹا کے آنسو بہا لیندیاں نے، وہ تیریاں سیلفیاں تو ڈریاں ہویاں، وہ تیریاں موویاں تو ڈریاں ہویاں، وہ تیرے جناب دیس ڈیش بازی تے ریاکاری تو ڈریاں ہویاں، وہ باہر نہیں نکل دیاں۔ لب لو انج دے یتیم جے کچھ کھٹنا جے، لب لو انج دیاں بے بابا عورتاں جے پلا سوچنا جے اپنا تے کرنا جے۔